اٹ ڈگی اے تے ایتھے اقرا اور میں بیٹھی آں تے اوہ اقرا دے سر چ آہ لگی جا کے، ایتھوں سر پھٹ گیا اوہدا بہت زیادہ۔ فیر پٹی۔ ایہہ فیڈر جی میرے کاکے دا، پہلے رکھ دے جی، نہلا دئیے تے بچہ فیر سکون نال سو جاندا اے۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ اور جی میں صبح the time ہو گیا جی، بچیاں نے ماشاءاللہ ناشتہ کر لیا، اوہ سکول دی کردے پئے تیاری اور میں کہیا میں وی اپنا کم سٹارٹ کر لاں۔ انکل آنٹی السلام علیکم۔ مما جی، ہماری نا نئی وردی دلا دیں، وہ جو سی ہے نا وردی، وہ نا چھوٹی ہو گئی ہے۔ چلو فیر تسی ہجے کپڑے تے جاؤ نا، فیر انشاءاللہ اوہ وی بناواں گے وردی۔ اور جی وردی واقعی بچے نوں بہت چھوٹی ہو گئی اے، 3 سال ہو گئے نیں وردی بنائی نوں۔ جدوں میں چینل شروع کیتا سی نا، 3 سال ہو گئے میرے چینل نوں، تے اودوں میں وردی بنائی سی بچیاں دی۔ تے ظاہر اے بچے ماشاءاللہ وڈے ہو رہے نیں، وردی ہو گئی تے چھوٹی، ہن بچے کہندے نہیں پا کے جانی جی۔ کہ سکول وچ ٹیچر we ماردی اے، کہندی وردی تسی لے کے آؤ، چھوٹے کپڑے نہ پا کے آیا کرو، وڈے پا کے آؤ۔ چلو فیر تسی اوہ پینٹ تے اوہ پا جاؤ نا، شرٹ، ٹراؤزر شرٹ، انشاءاللہ فیر بناواں گے جی وردی۔ بس جی ہور ای خرچے نہیں پورے ہوندے، کرائے بھر لو، بل آ گئے، بل بھر لو، کرایہ آ گیا، سکھ دکھ ہر چیز نال اے۔ فیر تہانوں پتہ سارا کم ہوندا جی کاروبار دے نال، کم دے نال۔ بس جی اللہ پاک بہتری کرے، بناواں گے کاکے انشاءاللہ۔ سہیلیاں پا کے تے جاؤ نا پینٹ، ٹھیک آ؟ جی۔ تہانوں پتہ سکول وچ ٹیچراں، میڈماں تے بہت فیر تنگ کردیاں، اوہ کہندیاں جی لیاؤ، پا کے آؤ بچیاں نوں۔ اوہناں نوں نہیں ہے کہ ماں پیو کول پتہ نہیں ہے وا کہ نہیں ہے، ہجے نہیں بنا کے دے رہے، کیوں نہیں بنا کے دے رہے۔ ظاہر اے ماں پیو نوں تے پتہ ہوندا اے نا۔ اور میں کہیا میں ہجے بچے تیار ہو رہے نیں تے جتی وغیرہ اکٹھے کر لواں اور اپنا ولاگ وی شروع کر لواں۔ ایہہ جی منیب دا بیگ، اوہ ایہہ اقرا دا، اور اپنے نالوں زیادہ وزن تے بچیاں دے بیگ دا ہوندا اے، اونا وزن بچیاں دا نہیں جنا بیگ دا ہوندا اے جی۔ ہو گئی اے جی تیاری؟ ہو گئے تیار؟ تیاری ہو گئی اے۔ اور ایہناں دے بوٹ وی نہیں ہے، دیکھو ایہناں نے پائے جی سینڈل اور جراباں، کیونکہ سردی کافی اے تے بوٹ وی اجے بچیاں دے نہیں ہے، اجے کوئی جرسی وغیرہ وی نہیں لیاندی۔ چلو جی ٹھیک ہو گیا، وعلیکم السلام۔ دیر ہو رہی بچیاں نوں۔ وج گئے نیں پچھے میرے گھڑی لگی، دیکھ رہے تسی ٹائم، 9 وج گئے نیں۔ بچیاں دے سکول the time change ہو گیا سردی دا کر کے، سردیاں نوں ٹائم چینج ہو جاندا اے جی۔ 9 وجے سکول اے اور 2 وجے چھٹی اے بچیاں نوں۔ اور چلے گئے نیں بچے اور بوٹ وغیرہ وی اجے بچیاں دے نہیں اے۔ سردی آ جائے فیر بچیاں دے بوٹ لیاؤ جی، جرسیاں لیاؤ۔ اور سکول والے کہندے کہ جیہڑی سکول جرسی لگدی اے اوہ لے کے آؤ۔ فیر ایہناں دے خرچے شروع ہو جاندے آ۔ ظاہر اے فیر بچے آ، سکولاں دے خرچے تے فیر ہوندے آ نا جی۔ فیر اوہ وی تنگ کردے آ جی، تسی اج بوٹ پا کے نہیں آئے، ڈنڈے ماردے نیں۔ اور لیا کے دیواں گے جی بوٹ وی انشاءاللہ، گنجائش ہوئے گی کوئی تے۔ اللہ کرے کوئی کم کم ملدا ہووے ندیم نوں، فیر تے مشکل نہیں ہوندی۔ جے کم نہیں ملدا اودوں تے گھر وی تنگی ہو جاندی اے۔ اودوں سمجھو دیہاڑی لگ گئی تے اسی خوشحال آں، اگر دیہاڑی نہیں لگی، کم نہیں ملیا تے فیر سانوں سارا دن ٹینشن وی اج دیہاڑی نہیں لگی تے اسی کی کراں گے، کتھوں گزارا کراں گے، کتھوں کرایہ اکٹھا کراں گے، بل اکٹھا کراں گے، بہت مشکل ہو جاندی اے۔ ہن دھون لگی آں برتن، میں کہیا پہلے برتن دھو لواں، فیر لگاواں گی جھاڑو، کیونکہ کاکا وی سو گیا اے۔ صبح میرے نال اٹھ جاندا اے نماز دے ٹائم، فیر ایس ٹائم سو جاندا اے۔ اور بچے ماشاءاللہ چلے گئے سکول، اور جلدی جلدی کر لئیے جی گھر دا کم، اور کوئی پتہ نہیں کدوں کاکا اٹھ جاوے۔ اور جی تہانوں دسیا نا ساڈا مکان دا حال بہت ہی برا ہویا پیا، تہانوں دکھائیے۔ ایہہ دیکھو، ایہہ اٹاں جیہڑیاں نا دیوار دیاں، ایہہ بھردیاں رہندیاں وا، اور ایہناں دا کچرا نیچے ڈگدا رہندا، خستہ ہوئی پئی دیواراں، بہت ہی حالت خراب اے ایہناں دی، دیکھو۔ اور ایہہ اپر جیہڑیاں اٹاں نظر آ رہیاں تہانوں، بالکل ایہہ ہلیاں وا، اوہ ڈگیاں ہوئیاں سی، دوبارہ اپر رکھیاں ہوئیاں نیں۔ اور اسی ایتھے بیٹھدے آں نا چارپائی ڈاہ کے، کیونکہ تہانوں دساں وی اونا کو کمرہ اے چھوٹا جیہا اور اونا کو صحن اے۔ تے نال والے ساڈے اپر کوئی کل ٹھوکدے پئے سی، کم کردے پئے سی دیوار تے، اپروں اٹ ڈگی اے نیچے۔ ایہہ دیکھ سکدے تسی کی حال اے۔ اٹ ڈگی اے تے ایتھے اقرا اور میں بیٹھی آں تے اوہ اقرا دے سر چ ایہہ لگی جا کے، ایتھوں سر پھٹ گیا اوہدا بہت زیادہ، فیر پٹی وغیرہ کروائی اے۔ اور بچی سی خود پریشان ہو گئی خون دیکھ کے کہ اینی سٹ لگ گئی مینوں۔ فیر اج 4-5 دن ہو گئے نیں اقرا نوں سکول نہیں بھیجدے پئے، تے اج فیر سکول وی چھوڑ کے آئے نیں۔ ندیم نے کہیا، میں کہیا چھوڑ کے آؤ، حاضری لا آؤن گے تے میں چھٹی لے آواں گی اوہناں دی، کیونکہ زیادہ چھٹیاں فیر ٹیچراں وی بولدیاں نیں اور پڑھائی فیر ظاہر اے پچھے ہو جاندی اے۔ اج گئی اے اقرا سکول۔ تے دیکھو ایہہ حالت ای ساڈے مکان دی، تے اسی اینے پریشان آں نا، اسی بدل نہیں سکدے مکان۔ اج ساڈے کول کوئی پیسیاں دی گنجائش ہووے تے اسیں اج مکان کوئی ہور صحیح جیہا دیکھ کے اسیں مکان چینج کر لئیے۔ کہ دیکھو ساڈے ہن بچیاں واسطے بہت خطرہ وا، بچیاں دے دیکھو it وج گئی، سر پھٹ گیا اور پٹیاں کروا رہے آں جی۔ بس اللہ پاک خیر کرے، اللہ پاک وارث آ جی بچیاں دا۔ اور اوس دن دے اسیں بہت وی خود پریشان آں کہ ایتھے چارپائی ڈاہ کے ایتھے بیٹھ جاندے آں۔ تے اوہ اج فیر میں کڈھ کے نا چارپائی ایتھے ڈاہ دتی تے مینوں ہن یاد آیا وی اگے توں سٹ ایویں لگی اے، بس اوہ ذہن وچ نہیں نا ہے۔ تے ہن میں کیہا ایتھوں چارپائی پہلے چکدی آں، کیونکہ اٹاں تے اوسے طرح پئیاں نیں کہ اتے کوئی ایہناں نے سیمنٹ لایا، مالک نے سدیا دکھایا وا، لیکن اوہ کوئی توجہ نہیں کردے۔ اوہ کہندے کہ بھائی اسیں اجے نہیں بنانے، تسیں اگر چینج کرنا مکان تسیں اپنا لبھ لو تے خالی کر دیو۔ تے اسیں ایہو دیکھدے پئے وی کیویں خالی کر دئیے۔ بس بڑے مجبور آں، اللہ پاک مجبوریاں دور کرے اور اللہ تعالیٰ چھوٹا جیہا کوئی اپنا گھر دے دیوے تے اللہ پاک اپنے غیب چوں مدد فرما دیوے۔ اوہدے گھر چ کہندے کہ مالک کوئی کمی نہیں ہے، کہ چھوٹا جیہا کہندے اللہ پاک بھاویں جڈا کو ہے مکان اینا کو مل جاوے نا، ساڈے واسطے اوہ وی بہت آ۔ دیکھو اسیں کرائے دے مکاناں چ تے گزارا کردے آں نا چھوٹے چ، اینا کو چھوٹا اپنا ہووے تے اللہ پاک آپے کوئی وسیلے بناندا اے تے گزارا وی ہو جاندا اے جی۔ تے گل ایہہ اے کہ ہن نہیں ہے اپنا، تے مالک دی وی سننی پیندی اے تے گزارا کرنا پیندا اے۔ اور اندر تسیں دیکھیا اے کہ دیواراں پٹیاں نیں۔ گل ساری پیسے دی اے کہ اج گنجائش ہووے تے اج مکان دیکھ کے تے میں اج خالی کر داں۔ بس مجبور آں جی، بیٹھے آں۔ اور دیکھو کڈی وڈی مصیبت اے، مصیبت اے نا یکدم جیہڑا پریشانی بن جانی اور بچے نوں چوٹ لگ جانی۔ بس اللہ وارث اے جی، اللہ پاک سب دے بچیاں نوں اپنے حفظ و ایمان چ رکھے اور اللہ تعالیٰ میرے بچیاں نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ اور جی برتن میں دھو لئے نیں، ایہہ دیکھو ماشاءاللہ برتن دھو کے لے آئی سی، ساری صفائی وغیرہ کر لئی اے اور میں کیہا برتن لگانے ہن اپر۔ ایہہ ہے جی میرے کاکے دا فیڈر، دیکھو، ایہہ میں بند کر کے۔ ایہہ فیڈر اے جی میرے کاکے دا، پہلے رکھ دے جی ایہنوں ایتھے۔ فیر لگانے آں جی برتن۔ اک ہتھ نال پھڑیا جی موبائل اور اک ہتھ نال کم کردے پئے۔ دیکھو۔ چارپائی میں تھوڑی اگے کر لئی اے، دیوار نالوں تھوڑی جیہی ارلی سائیڈ تے کیتی اے، زیادہ نال نہیں کیتی، ایتھوں ہٹا دتی اے۔ دیکھو دیوار دا کافی فرق اے چارپائی دے نال۔ پورے کر لئی اے اور دھپ آ گئی تھوڑی دیر، میں کیہا کاکے نوں لے کے نا دھپے بیٹھدے آں، کیونکہ سارا دن کمرے چ وی نہیں بیٹھا جاندا، سردی ہوندی اے اور دھپ وی ضروری اے، تہانوں پتہ فیر سردی بہت زیادہ اے۔ تے ایتھے آنی اے تھوڑی کو دھپ اور تھوڑی دیر بعد ایہہ وی دیوار دے اپر ہو جانی اے اور سارے فیر وی چھاں ہونی اے اور سردی رہنی۔ اور جی ہن میں کرن لگی کاکے دے کپڑے تبدیل، چھوٹے کاکے دی، اور اقرا نوں میں چھٹی کروا لیائی سی حاضری دوا کے۔ ہاں جی مما، ابھی بھی سر میں درد ہو رہی ہے۔ آہستہ آہستہ نا آرام آئے گا نا، سر چ تیرے درد ہوئے گی، ظاہر اے سٹ زیادہ سی تے فیر درد تے ہن اجے ہوئے گی۔ اور سردی اے، سردی دے وچ تے ویسے وی کہندے پرانی درد باہر آ جاندی اے جی۔ تے دوائی شام نوں اجے لیانی، اک دفعہ ہور فیر لیایو، اللہ کرے گا ہور بہتر ہو جائے گا۔ میں کاکے کپڑے تبدیل کر دیواں مالش کر کے۔ اور جی کپڑے پا لئے نیں کاکے نے، اور پاؤڈر بس تھوڑا جیہا لانا سی۔ کاکے میرے نے کپڑے پا لئے جی، دیکھ لو۔ مالش کیتی اور مالش کر کے فیر منہ دھوتا، ہتھ منہ دھو کے کپڑے پا لئے آ جی۔ اج دھپ بہت گھٹ سی اور اس وجہ توں فیر نوایا نہیں، میں کیہا چل اج نوا دینی آں، کافی دن ہو گئے آ۔ اوہ دھپ نہیں سی آئی اینی، اج سردی سی۔ میں کیہا چلو اج ایویں منہ دھو کے نا اور کاکے نوں کپڑے پا دینے آں جی۔ کل دیکھاں گے، اگر کل صحیح دھپ لگے گی تے موسم صحیح ہوئے گا، فیر کل نوں انشاءاللہ نواواں گی میں۔ کیونکہ ہن ماشاءاللہ نوا دیو نا تے فیر ایہہ کہ بچہ ذرا ایکٹیو رہندا اے۔ تے زیادہ سردی ہووے تے فیر نہیں نہلائی دا۔ چل ہن نیند آئے گی، ہن سو جائے گا۔ منہ ہتھ دھوئے نا بچے دا، فیر بچہ سو جاندا اے جی۔ عمر، محمد عمر، ہن سونا سی کاکے نے، ہن کاکا میرا سو جائے گا جی، ہے نا جی؟ منہ دھو دئیے، بچے نوں نہلا دئیے تے بچہ فیر سکون نال سو جاندا اے۔ ہاں جی، سونا سی؟ ہاں جی، ہن سونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رات نوں بنائے سی چاول اور چاول پئے ہوئے سی۔ میں کیہا ہن دوپہر the time ہو گیا اے جی اور ایہو ای گرم کر لینے آں۔ بس منیب آن والا اے۔ میں کیہا کہ آندے نوں چاول گرم کر کے رکھ لواں۔ ایہہ بچیاں نوں بھکھ لگی ہوندی اے، آندیاں سار کہندے کہ بس کھانا دے دیو۔ اور کاکا وی تنگ کرن ڈیا اے، کہندا ہن مینوں پھڑ لو جی۔ کھیلن ڈیا سی ماشاءاللہ۔ کپڑے وغیرہ چینج کر دتے نیں۔ بسم اللہ۔ آ جے جس بھین بھائی نے کھانا کھانا اے جی۔ چاول پئے سی، میں کہیا شام نوں فیر کوئی ہور سالن دیکھدے آں۔ پہلے ذرا پلیٹ چاول پا لئیے۔ مینوں لگدا مکان والا آیا، اس وار کرایہ نہیں دتا اوہنوں، لیٹ ہو گئے آں۔ دروازہ کھڑکایا، کرایہ لین آیا ہونا، دیکھ۔ اور جی ماشاءاللہ بنا رہی میں چائے، کھانا کھا لیا سی چاول اور میں چائے بنا رہی سی۔ چائے، کیونکہ سردی اے اور سردی وچ چائے پی لئیے ذرا، فیر سردی گھٹ لگدی اے۔ پہلاں مٹھا چیک کر لواں، مٹھا صحیح پایا وی اے کہ نہیں، چینی یاد بھل گئی۔